اللہ جڑا اچھا بولیا جو خواب کملی والے نظری آن صبح اٹھ کے لاہور دی گلیاں چا پھرے نہ لے آکے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صبح دکانہ کھل جانی مگر رات نو بند لے پتہ لگیا دنیا دے بازار دن نو کھل دے پر او دی رحمت دا بازار رات دے پچھلے پیر کھل دا ہے آج جڑا ویلا ہو گیا نا یہ او دی رحمتاں دے بازار دے کھلنے دا وقت ہے تے اللہ والے دی خریداری دا وقت ہے اس واسطے اللہ والے اس ویلے مصلی بچھا کے نہ تو بیٹھ جاندے کیونکہ اے او دی رحمتاں دے بازار دے کھلنے دا وقت ہے تو اسی اس ویلے جاگ رہے ہو جدو اللہ والے جاگ دے اتنی سرد رات ہے تسی گرم بستر چھوڑ کے آئیو نرم بستر چھوڑ کے آئیو پٹرول خرچ کر کے آئیو پیدل بھی آئیو سفر دیاں صعوبتاں برداشت کر کے آئیو واٹس ایپ فیس بک یوٹیوب کیبل ٹی وی سب کچھ چھوڑ کے آئیو بھئی میں تو آنے تو سوال کرنا تسی کیوں چھوڑ کے آئیو میں نے تو سمجھ یہی آئیے کہ توہانوں او سکون اوتھے نہیں ملیا جڑا تسی ایتھے لینا آئیو سارا زمانہ چھڑ کے تسی حضور دی محفل چاہ کے رات 3 بجے تک کیوں بیٹھے ہو یہ دا مطلب ہے کہ سارے زمانے توہانوں او سکون نہیں ملیا جڑا تسی حضور دے ذکر چلین واسطے ساری رات بیٹھے رہے ہو بازار وچ گلی ٹھنڈی جگہ تے بیٹھے ہو اللہ والے میرے قریب بیٹھے میں انہوں دے قریب بیٹھا گھر وچ ایک ضدی بچہ ہوئے نا تے ماں اس بچے نو لیا کے کہندی آسی صاحب صوفی صاحب پیر صاحب حضرت صاحب انہوں دم کر دیو بڑا ہی روندہ ہے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے پتہ چلے آ کہ گھر چ ضدی بچہ ہوئے تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے عشق بھی ضدی بچے دی طرح ہوندا ہے جدو اے آ جائے نہ تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے عشق رسول جنہیں تو ہنو ساری رات جگایا اور لیا کے بازار تے گلی چ بٹھا دیتا ہے وہ عشق رسول میں اپنی ملت دے نوجوانہ تو بالکل مایوس نہیں ہوں الحمدللہ میں روزانہ دیکھ رہا کہ رات 3 4 5 بجے تک صبح سحری تک تسی روزانہ ساری رات بازاراں تے گلیاں تے میداناں چ بیٹھ کے نبی پاک دا ذکر پاک سن دے ہو تو اقبال نے فرمایا سی ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساکھی بس تھوڑی جی نمی دی ضرورت ہے ورنہ میرے ملت دا نوجوان الحمدللہ انہوں آج بھی لیڈر مل جائے تو میری قوم جڑی ہے نا الحمدللہ رب العالمین وہ جڑا اقبال نے فرمایا سی نا کہ آج بھی ہو گھر ابراہیم سا ایمان پیدا آگ کر سکتی ہے انداز گلستان پیدا تو ہاڑے کل چراغ بھی ہے ادھے چ تیل بھی ہے تے بتی بھی ہے بس عشق دی چنگیاری دی لوڑ ہے وہ چنگیاری لگی نہ تے پھر اندر دیوا بل پڑنا عشق رسول دا اے دیوا پل پہ تے میاں صاحب فرما دے نے بال چراغ عشق دا میرا روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ یہ دیوا بل پیا تے سمجھو پھر زمین دے نیچے قبر چ بھی ٹر گئے نا تو اتھے بھی چانن ہو جانا تو میرا زندگی دا مشن یہ کہ میں نوجوانہ دے سینے چو عشق رسول دا چراغ جلا دے وہاں
میاں صاحب فرماندے نے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڑنا ونجارے ہک ونجارے موتی ویچن ہک من کے گجکارے. صبح دکان کوئی گوشت دی ہوئے گی, کوئی کاسمیٹکس دی ہوئے گی, کوئی کپڑے دی دکان ہوئے گی. کپڑے دی دکان تو گوشت نہیں ملنا تے گوشت والی تو کپڑا نہیں ملنا. جو دکان دے وچ ہووے دکاندار نے اوہی دینا ہوندا ہے. میری دکان تے سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے تے میں اوہی ونڈی جا رہا. تو الحمدللہ رب العالمین سینے دے اندر عشق رسول دے چراغ جلدے نے تے اللہ کرے جلدے رہن. گرامی قدر حضرات, میں نے انتظامیہ بولو تو کوئی موضوع نہیں ملیا کہ کی سناؤ. عشق مصطفیٰ عشق رسول سننا ہے. واہ واہ واہ, وہ گل بھی عشق دے جاری ہے پھر. سبحان اللہ. ہن جشن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا تے عشق رسول صلی اللہ علیہ وسلم ہی سنانا ہے. ماشاءاللہ, شاباش شاباش. علماء فرماتے ہیں کہ عالم ازل اللہ نے ساری روحوں کو اکٹھا کیتا تے ارشاد فرمایا کون میری امانت دا بوجھ چکے. زمین آسمان تے پہاڑاں عرض کیتی یا اللہ ساتھو تیری امانت دا بوجھ نہیں چکیا جانا. اللہ فرماتا پھر وَحَمَلَهَا الْإِنسان, انسان نے اس امانت دا بوجھ اٹھا لیا. وہ امانت کیڑی؟ علماء فرماتے ہیں عشق دی امانت سی. اللہ نے فرمایا کہ میرے عشق دا بوجھ چکو گے زمین آسمان تے پہاڑاں عرض کیتی ساتھوں نہیں چکیا جانا. اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کیتی کوئی نہیں چکدا تے میں چک لواں. اللہ فرمایا کہ تو انسان ہے, کمزور مخلوق ہے, زمین آسمان تے پہاڑاں تو عشق دا بوجھ نہیں چکیا گیا, کیویں چکے گا؟ تو شیخ سعدی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے. آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھا گئی کہ پار وال ویکھیا ہی نہیں. آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا. میں اصحاب فرماندے نے پار عشق دا کسے نہ چکیا کر کر مکر بہانے, پار عشق دا چک لے آئے انسان نادان. انسان نادان, اے نادان انسان نے عشق دا بوجھ چک لیا. انہو کان ظلوما جہولا. ہن میں جیڑی ساری بحث کیتی ان میں قرآن چو پیش کراں. مینوں یقین ہے تسی سبحان اللہ بولو گے. مینوں پتہ میں داتا دی نگری چ بیٹھا تے تسی روند نہیں مارنا میرا خیال ہے نا. وہ میں رحیم یار کھاں گیا میں کہا روند نہ مارو. ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تو تانوں تے پتہ تسی مارتے رہندے ہو, لہذا تسی روند نہ ماریا جے. ٹھیک ہے, اپنا تے نال دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے. اب ایکھو کنے نہیں ہاتھ چوکے, بکل کھول کے نہ دا ہاتھ چوکے تو اچھا جا بولو سبحان اللہ. اے میں سنیا سٹیج والے شام دے نہیں بولے بھائی تسی. دیکھو بلا اپنے نال دے والے دیکھو بولیا کہ نہیں بلا. میں دعا کرنا بابا جی آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا سبحان اللہ فرمائے رمضان شریف میں بابا جی آدم قادری صاحب اسی سارے مدینے جائیے. ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جے. پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. زور لگاؤ گلا خراب ہو جائے. صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا, آکھی راتی ساڈے محلے نبی پاک دا جشن سی, میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا. پروردگار نے فرمایا بندے عشق دا بوجھ چک لویں گا. عرض کی اللہ چک لواں گا. قدرتی آواز آئی جنت چھڑنی پوے گی. عرض کی اللہ چھڑ دیواں گا. فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا. عرض کی اللہ رو لواں گا. فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی. عرض کی اللہ رکھ دیواں گا. فرمایا کہ وچ چھالاں مارنیاں پین گیاں. عرض کی اللہ مار دیواں گا. یوسف ورگے
پتر دیاں جدائیاں سہلیاں پہن گیاں عرض کی دیا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں جو وکنا پوے گا عرض کی دیا اللہ بک جاواں گا فرمایا آرے ہیٹھایوں نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیا اللہ چڑھ جاواں گا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا طائف جب پتھر کھانے پہن گئے عرض کی دیا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا فرمایا 6 مہینے دا اسگر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا فرمایا نکی جی سکینہ روندی وکھنی پوے گی عرض کی دیا اللہ ویکھ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے یہ تو عشق وچ سارا کچھ قبول کرے گا پھر ماں بھی تینوں مسجود ملائکہ نہ بناواں میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے گا پتہ چلے آ کہ انسان زمین تے بعد چایا تے عشق پہلے کر کے آیا توجہ ہے بابا جی بچہ چھوٹا ہوئے نا آدم صاحب بچہ چھوٹا ہوئے تے کام بڑا کر جائے باپ وچوں بڑا راضی ہوندہ ہے پر پیار دی چھڑک مار کے تے بچے نو کہندہ تینوں قادیاں کالیاں بڑا ہو کے کر لویں کہ تیرے نظر ہی نہ لگ جائے انسان نے جدو عشق دا بوجھ چکیا نا تے قدرت وچوں بڑی راضی ہوئی پر اللہ نے انسان پیار دی چھڑک ماری فرمایا انہو کانا ظلومن جہولا فرمایا جاہلہ اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی اپنی جان تے ظلم کر لے آئی جاہلہ عشق کر لے آئی انہو کانا ظلومن جہولا او جاہلہ ظلم کر لے آئی اپنی جانوں تے عشق کر لے آئی میرا دل کر دے ترجمہ میں پیر باہو گل کروا کے دے ہوں نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو یہ باندی ہے تیجے نہ کرو تو بولو سبحان اللہ ہاتھ جڑا نہیں چکدہ میں کیسی نال دا بیلی پھڑ کے چک کے بولو سبحان اللہ میں نو پتہ لگے میں جون دے جاگ دے نبی پاک دے دیوانے جو بیٹھا انہی اچھی سبحان اللہ فرماؤ ستے انہوں پتہ لگ جائے نبی پاک دا ملاد ہو رہا تو ماں بھی جانا ہے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ نہ چکے مات کے درے کوئی شہید نہ ہو جائے صدقے جا میں تو انہوں پتہ ہے کہ یوکے تو آیا پچھلے ہفتے کہ کیمرے گیلوں کی نے لگے نے اس سارے نے وہ یوکے والے نے بخوا دینا کہ ایسی سب تقریر کر لے تو انہوں کہنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروا رہے ہو تو لوریہ توڑ کو بول دے ہی نہیں انہوں نے علامہ نہ دلوایا جھوچا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا آپ فرما دینے عاشق ہوئے تے عشق کماویں دل رکھی باغ پہاڑا ہوں منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہوں منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہوں سر سجدے ہوں اینا چکیے باہوں تاویں کافر کین ہزارا عشق نو ایڈا سوکھا نہ سمجھی فرما دینے دل رکھی وانگ پہاڑا مولانا ظفر علی خان نے آکھیا یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا
کہ بابا بلے شاہ نے جو فرمایا آپ فرماندے نے عشق ایویں سوکھا نہیں سجنان بھائی دا بھائی عشق ایویں سوکھا نہیں سجنان بھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائے بھائی عشق میں سوکھا نہیں سجنان بھائی دا عشق میں سوکھا نہیں سجنان بھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائے دا بھائی عشق میں سوکھا نہیں جے آدم صاحب ان میں دوجہ لفظاں جے کواں تے انج کواں گا عاشق میں سولی نہیں چڑھ دے سولی چاڑ دی تانگ دیدار دیئے عاشق میں سولی نہیں چڑھ دے سولی چاڑ دی تانگ دیدار دیئے عاشق میں سولی نہیں چڑھ دے سولی چاڑ دی تانگ دیدار دیئے ان تن من دھن قربان کیتا جھلک ویکھی جنان سرکار دیئے یا جے ایسے موضوع بیان کراتے انج کرانگا اے عشق نہیں ڈردا موت کولوں اے عشق نہیں ڈردا موت کولوں پاویں سولی چڑھنا پہ جاوے اے سر نہیں چکدا سجدے چوں پاویں سر نے چڑھ جاوے بس عشق ایویں سوکھا نہیں سجنان بھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائی دا اے درداں دے قصے تے مرداں دے حصے اے درداں دے قصے تے مرداں دے حصے یا انج کہہ لواں یار اے عشق دا موضوع انجے چھیڑی گیا دے اے نے میں چھیڑ دیتا تے میں چھڑ گیا سیانے فرماندے نے بزرگ کہندے نے درداں باج نے سینے چ چھیک پیندے درداں باج نے سینے چ چھیک پیندے تے چھیکاں باج نہیں موتی پروئے جاندے یہ درداں دے قصے تے مرداں دے حصے عشق کواں کے درد کواں بلال لو کوڑا مار کے نا تے بالا تو پکڑ کے نا تے امیہ بن خلف تے ابو جال انج جھنجھوڑا مار کے کندر اوے بلال اکھے چک پا کے فرماندے نے کیا ہوئے تسی گل سمجھا نہیں تو تسی سبحان اللہ کہہ دینے سے
او زمانہ سی جدو آقا وال انج کر کے نگاہ اٹھا کے تے غلام بیکھدا سی تو انہوں مار پیندی سی. غلام اپنے آقا دی جتی دھوپ وچ چک کے چھاویں کردا تے مار پیندی کہ جتی نو ہاتھ کیوں لگائے. پر اج حیرت دا مقام ہے نا کہ آقا بالا تو پکڑ کے تے غلام نو جو جوڑا مار کے کہندا اوے بلال. تے بلال بھی اکھے چکھ پا کے فرماندے نے کیا ہوئے. ہن تسی پوچھو گے آسی صاحب آ کیے تے انہوں میں دوسری وانڈے چند کرا منو دوستو کہہ رہے سن کہ شرکپور دے خلیفہ صاحب صفی صاحب بیٹھے نے. حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ میاں شیر ربانی تاجدار شرکپور دے کولے کا نوجوان آیا آپ دا مرید کہنے لگا لو بابا جی لوگ اپنے نام نہ چودری لکھ دینے تے میرا دل کردا میں بھی چودری لکھاں. پر میں نے پہلے دسو چودری دا معنی کی ہوندہ ہے. چودری کہندے کنہوں نے آپ نے فرمایا پتر دو چودری ہوندے نے. حضور کیڑے فرمایا پتر جدو کو مربی ہونا چودری ہوندہ ہے, جدو کو بینک بیلنس ٹھیک ہوئے چودری ہوندہ ہے, ڈنگر شنگر وال ہون جے داری ہوئے نوکر چاکر گڈی شڈی ٹھیک ہوئے پتر انہوں چودری کہندے نے. کہنے لگا بابا جی وہ دوسرا چودری کیڑا ہوندہ ہے؟ فرمایا پتر مربیاں والا چودری مر جائے چودر مک جاندی ہے محمد کمی بن کے مر جائیں قبر جو چودر جوندی رہے. او دنیا دا چودری سی او محمد دا فقیر سی. دنیا دے چودری نے بلالوں جو جوڑا مار کے آکھیا ہوئے بلال تے بلالوں دی آنکھیں چک پا کے فرماندے نے کیا ہوئے. آئے اے دی وضاحت کرا. ایک دن حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دی گرما گرمی ہو گئی. ابو ذر غفاری غفار قبیلے دے چودری تے بلال حبشی کالا گلا کردا. حضرت ابو ذر غفاری چودری سانا تے حضرت بلال نو جھڑک مار کے کہندے نے چپ کر کالیا چپ کر کالیا. ہن بلال نبی دے لاڈلے سن اٹھ کے کھڑے ہو گئے تے کہنے لگے میں دسنا نا حضور نو تے تسی سبحان اللہ کر جا کے بولو میں دسنا نا حضور نو. آ کے نبی پاک رو کے عرض کیتی یا رسول اللہ اج ابو ذر غفاری میں نو کالا آکھے. حضور دے تیور بدل گئے. نبی پاک نے فرمایا بلاؤ نا ذرا ابو ذر غفاری نو. حضرت ابو ذر غفاری جدو آئے نا او مسجد نبی دے دروازے چاہے تے نبی پاک بڑے جلال چاہ کے فرما لگے ابو ذر تیرے بچو اجے دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں. حضرت ابو ذر غفاری اتھے ہی پانی پانی ہو گئے تے ہاتھ جوڑ کے تے عرض کر دے کملی والا تو تے تیرا رب میں نو ایتھے ہی معاف کر دے تے بلال نو راضی میں کر لینا. او سامنے مسجد نبی دے دروازے دے سامنے مدینہ دے چوک سی. اس چوک چ جا کے نا تے ابو ذر غفاری زمین تے لیٹ گئے تے اپنے رخسار زمین تے رکھ لے. سارے مدینے والے کوٹھیاں تے چڑھ کے ویکھ رہے لوگ کٹھے ہو گئے. حضرت بلال حبشی نو کسے جا کے دسیا اور روندے توڑ دے آئے تے حضرت ابو ذر غفاری آواز دے کے کہندے نے بلال یار اپنا قدم ذرا میرے چہرے تے رکھ میری آنکھ ٹوٹ جاوے ہے. حضرت بلال نے آکے تے بازوان تو پھڑ کے ابو ذر غفاری نو اٹھا کے سینے لایا تے اتھے بوسا دے کے فرماندے نے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے. سانو جڑے دین تے دنیا دے چودری سن ہیں او چودری نے انج کر کے نا میں درد دی گل شروع کرنے لگا نے انج جھنجوڑا مار کے آکھیا اوے بلال فرما کیا ہوئے. کہنے لگا کچھ نہیں. فرما بولنا. کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا میں تینوں کنڈیاں والی سوٹی نال مارنا تے کنڈے تیرے وجود وچ ٹوٹ جاندے نے ہڈیاں نو لگ کے تے میں تھک گیا. تو نہیں تھکیا. اچھی بول کے احد پکاردا سی. کافر ہار جاندے او نہیں ہاردا سی. کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا تے تو ہائے نہیں کیتی کدے وائے نہیں کیتی کدے کرلایا نہیں تے تینوں درد نہیں ہوندا. بلال دے سامنے مسکرا کے فرماندے نے قریب آؤ. قریب ہویا نا تے آپ فرماندے کان چ گل سنو نے کن قریب کیتا تے آپ دے کان چ فرماندے نے ہے تو بے ایمان ہے پر مینوں ایمان نال دسیں کدے عشق کیتا ہی. او بول کے کہنے لگا او کی ہوندا. فرمایا جاؤ لانتیا تے پتہ ہی نہ ہوندا جے نہ کیتا ہوے. تو کیتا ہی نہیں تو نہ کی پتہ عشق کیڑی بلا دا نہ ہے. کہنے لگا کیڑی بلا دا نہ ہے. تے بابا بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا.
جتھے جاوے جھکاواں دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا انہیں آکھیا میں تینوں درد پوچھا تو عشق پہ سنانا فرما چلیا گل تے ایک ہوئی ہے پاویں درد کہہ لو پاویں عشق کہہ لو کہنے لگا تینوں درد کیوں نہیں ہوندا آپ نے فرمایا کدے غور کیتا ہی جدو تو انج کر کے مینوں مارن لی کوئی چیز چکنا تے میں انج کر کے اکھ بند کر لینا کہنے لگا اے تے میں ہر بار ویکھنا میں جدو تینوں مارنا تو اکھ بند کر لینا ہے بلال فرماتے نے تینوں عشق نہیں نہ کیتا تینوں پتہ نہیں عاشق جدو اکھ بند کرے او دے سامنے معشوق آ جاندا ہے محب اکھ بند کرے سامنے محبوب آ جاندا ہے طالب اکھ بند کرے سامنے مطلوب آ جاندا ہے فرمایا جدو بھی بلال اکھ بند کرے سامنے میرا رسول آ جاندا ہے فرمایا چلیا عشق وچ یار سامنے ہووے تو درداں دی گل کرنا ہے فرمایا رب کعبہ دی قسم جان نکل جاندی ہے پتہ چلدا ہی نہیں روح ہی نکل جاندی ہے یار سامنے ہوئے تے پتہ نہیں چلدا اے درداں دے قصے تے مرداں دے حصے میں گل درد تو شروع کر لئی میں اعظم صاحب ایک دن نا توجہ ہے بھائی تہاڈی سارے دی تسی بول دے نہیں سبحان اللہ میں ایک دن بابا جی دی بارگاہ اپنے تاجدار چورا شریف دی بارگاہ حاضر ہویا میں کوئی پریشانی عرض کی تھی آپ میں فرمان لگے پتر تسبیح وچ 100 دانے ہوندے نے تے ایک امام ہوندا ہے تسبیح ہے نا اللہ کرے جیب چو نکل آئے نکل آئے تسبیح ہے نا ادھے 100 دانے تے ایک امام ہے اے امام میں نو کہندے نے اے دانے میں نو فرمان لگے کہ پتر تسبیح دے ہر دانے چو دھاگا ایک وار گزردا ہے تے جڑا امام ہوندا ہے نا او دے چو دھاگا 2 واری گزردا ہے فرماندے نے جڑا مقتدی ہووے نا او دھاگے دی مانند ہوندا ہے تے جڑا امام ہووے نا او امام تسبیح دی طرح ہوندا ہے آپ فرمان لگے کہ پتر جے تے دنیا دا امام بننا ہووے نا تے پھر دھاگا 2 واری گزارنا پیندا ہے تے جے اینی جرت نہ ہووے تے فرماندے نے چپ کر کے دانا تے مقتدی بننا چاہیے پھر امام بنن دے دعوے بھی نہیں کری دے جڑے عشق دے دعوے دار ہون نا شاہ منصور نے جدو انال حق دا نعرہ ماریا تے لوگ آکھے انہوں سولی چڑھا دیو کہندہ میں رب ہاں آپ نے جیل چ قید کیتا نا تے آپ نے ایک دن لوگ پتھر مارن دے سورے پتھر مارے شیخ شبلی کو لوں گزرے شیخ شبلی نے پھول ماریا تے شاہ منصور رون لگ پہ شبلی کہنے لگے لوگ پتھر ماندے نے ہاسنا ہے نہ پھول مارے تے رونا ہے فرمان لگے چلیا انہوں نے میرا نہیں پتا تینوں تے میرا پتا ہے پھول بھی کیوں ماریا تینوں تے میرے راز دا پتا ہے جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں اے درداں دے قصے تے مرداں دے حصے اے درداں دے قصے تے مرداں دے حصے اے میں کھل پیا تے پھر میں واقعی اس معاملے وچ جے الحمدللہ پھر تے مینوں کئی راتاں چاہیے دے نے دے تے گفتگو کرن واسطے میاں صاحب نے انہیں بیان کیتا فرما دینا دل کہندا ایک گلنا جو میں دو بندے نہ پہ کرنا اللہ کرے سارے انہوں سمجھ آجے دل کہندا بھئی دل کہندا دل برنو ملی دل کہندا دل برنو ملی تے کی سوغات لے جائے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیخاں تے پن کباب کھوائیے
تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیکھاں تے بن کباب کھوائے میاں صاحب فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا جو محرم نے دل دے درداں دے کسے تے مرداں دے حصے بن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے نامی کوئی بغیر مشقت نہیں ہوا 100 بار جب عقیق کٹا تب نگی ہوا بغیر مشقت دے بغیر محنت دے بغیر امتحان دے کوئی بھی اپنی منزل تو نہیں پہنچ سکیا پامے عاشق ہوئے تے پامے طالب علم ہوئے عشق وچ امتحان دینے پہندے پتر کوہانے پہندے درداں دے کشے تے مرداں دے حصے میری ملت دے نوجوانوں پاوے ابراہیم خلیل اللہ ہومن تے پامے حسین علی مقام ہومن سارا کچھ وار کے یار نہ منایا عشق نے دسیا میرے بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا کوئی نبی اتنا نہیں ستایا گیا جتنا میں محمد ستایا گیا یار نبیاں دے تے ٹکڑے ہو گئے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ نبیاں دے تے لوگوں نے ٹکڑے کر دیتے پتہ نہیں میرا نبی کنا کو ستایا گیا کہ حضور نے فرمایا کوئی نبی اتنا نہیں ستایا گیا جنہ میں محمد ستایا گیا میری ملت دے نوجوانوں عشق وچ انسانوں امتحان دینے پہندے نے آؤ پھر جدو انعام مل دینے میں او بھی سناواں ہون میں تقریر کرنے لگا تو آڑے والی تھوڑا جا اور ہولا بولو تو آنو کدھر نجر نہ لگ جائے آدم صاحب کئی بیلی یقین کرو صلاح کر کے اندھنے آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا میں نوی 23 سال گزر گئے میں انہوں نے نہیں بلا سکے جڑے بغیر صلاح دیا جانا ہو بولو سبحان اللہ ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے جمدے جاگ دے نوکرہ جو بیٹھا جدو سائیں نام دے میں قیامت حضرت بلال حبشی نے ایک دن اذان پڑھی پڑھا سبحان اللہ تھوڑے بندے بولے نے بیٹو بھائی ماسٹر رمضان صاحب انہیں دے صاحب زدگان حضرت بلال حبشی نے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وہ مسجد نبی دے نال ہی نا ایک یہودی دا گھر سی وہ جدو حضرت بلال نے اذان پڑھی نا اللہ اکبر وہ جدو اللہ اکبر دی آواز گنجنی تے بلال دی پھر آواز ہوئے تے اذان ہوئے خدا بندی جنہوں علامہ اقبال نے فرمایا اذان ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز فقط تیری دید کا بہانہ بنی ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری بلال نے جدو اذان پڑھتا ہے حضرت بلال دی آواز کتنی مٹھی سی داتا صاحب رحمت اللہ علیہ کشف المحجوب اپنی کتاب وچ فرماندے نے کہ نبی پاک کسی سفر تو تھک کے مدینے آنا تے نبی پاک نے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے
وہ ایڈی مٹھی اذان پڑھدا ہے میرے نبی دی تھکاوٹ اتار دیندا ہے. ایک دن حضور کسے نا جنگ تو واپس آ رہے تے مکے دے کول گزرے. مکے دے باہر کافراں دے چھوٹے چھوٹے بچے اونٹ پہ چار دے سن. انہاں بچے جد حضور نو تے صحابہ نو ویکھیا نا تے انہاں نقل اتارن لگ پے تے اذان پڑھن لگ پے. صحابہ ول ویکھ کے نا جان کے بچے شرارتی سن نا تے اذان پڑھن لگ پے. نبی پاک اونٹ تے اترے, ایک بچے دے قریب گئے, ان پکڑ کے سینے لا کے حضور فرما دے مینوں اذان سنا. انہیں اذان سنائی. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ انہیں بچے نقل اتاری ہے تو سا پیار ادھے نال کیوں بوتا کیتا ہے؟ حضور نے فرمایا دی آواز میرے بلال نال بڑی ملدی ہے. یہ اوہی بچہ ہے جڑا نام حضرت ابو مخذورہ یہ بڑے اوکے صحابی رسول بنے. انہاں دے سر دے والاں دی نا ایک لٹ پیراں تک لمبی سی, وال لمبے سن پیراں تک. کسے پوچھے ڈے لمبے وال کیوں رکھے نہیں؟ فرماتے نے بچپن چ حضور نے میرے سر تے پیار دیتا, میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہوں نے حضور دے ہاتھ لگ گئے. جدو مکہ فتح ہویا تے نبی پاک نے اس ابو مخذورہ نو بلایا, بلا کے فرمایا تو ہن کا بھی اذان پڑھیا کر تے بلال تو مدینے اذان پڑھیا کر. سنیا کیوں؟ فرمایا میرا جی کردا مینوں مکے میں بلال دی آواز آوے, مینوں مدینے میں بلال دی آواز آوے. ایڈی مٹھی دی آواز. اذان پڑھی نا تو یہودی دا مکان سی مسجد نبی دے بالکل نال. آپ نے اذان پڑھنی تو انہیں جمنا. انہوں خیال آیا جے میں جھومنا تے سارے مدینے دے یہودی بھی انجی جھوم دے ہونے نے. تے اونا ہوئے بلال اذان پڑھ دا روے تے لوگ محمد دا کلمہ پڑھ دے رہے ہیں تے ہوئے نا تے میں بلال دے انتظام نہ کر لواں. ایک دن حضرت بلال حبشی نے اذان پڑھی تے آگیا مسجد نبی چاہ کے کہنے لگا بلال تو اس دکاندار دا بھی ادھار دینا ہے, او دا بھی دینا ہے, او دا بھی دینا ہے, او دا بھی دینا ہے, تو جو انہیں دا ادھار دینا ہے. تے مدینے میرا ایڈا وڈا جنرل سٹور ہے, تو جنہ ادھار لینا ہوئے میرے کل خریدیا کر, میں تیرے کل بالکل پیسے نہیں مانگدا, جدوں ہون کے دے دے میں. حضرت بلال کو خیال آیا کہ گل ٹھیک ہے, ادھار بلال دا نہیں ہوتا, ادھار حضور دا ہوتا ہے, کیونکہ بلال میرے نبی دا وزیر خزانہ ہے. نہیں سمجھے, او سارے رب دے سارے خزانیاں دا مالک میرا نبی تے میرے نبی دا وزیر خزانہ بلال حبشی. ادھار حضور دا ہوندا تے حضور دا بھی اپنا نہیں ہوندا, کو منگتا ہوندا تے حضور فرماندے نے بلال جا جڑے دکاندار کو دل کرے جو منگے لے دے, ادھار میں دے دے مانگا. حضرت بلال حبشی اس یہودی کو ادھار چیزاں خریدن لگ پے. انہیں آکھا جی میں 2-3 سال بے شک پیسے نہ دیا جے جو دل کرے لے جاؤ. حضرت بلال خرید دے رہے تے منگتے انہوں دین دے رہے. جدو 3-4-5 لکھ دا سودا ہو گیا نا, ایک دن حضرت بلال اذان پڑھی تو یہودی آکے نا تے 4-5 چودھری نہ لے آیا تے بڑے غصے نہ بلال نو کہنے لگا بلال میرے پیسے دا انتظام کر, نہیں تے تیاری کر, جے پیسے نہ دیتے تے 3 دن دا وقت تے 3 دن بعد میں تینوں اپنا غلام بنا لینا. حضرت بلال سمجھ گئے میں نے دھوکہ دیتا ہے. روندے نبی پاک کو لاگے تے عرض کی تھی یا رسول اللہ او یہودی میں نے دھوکہ دیتا ہے, یا رسول اللہ دے ادھار پیسے دینے نے 3 دن دا وقت دیتا ہے. نبی پاک نے فرمایا پیسے تے کول کوئی نہیں. بلال رون لگ پہ تے آپ نے جتی پہنی تے تلوار کندے نہ لٹکائی تے ٹور پہ کہنے لگے جدو پیسے ہون تو بلا لیا جے میں مدینہ چھوڑ کے چلے ہاں, ادھی زندگی غیران دی غلامی چ گزری, آج جڑی بچ گئی سونیا تے میں تیری غلامی چ گزارنی ہے. دو ہی تے چیزاں سن بلال دی کل کائنات, ایک تلوار تے ایک جتی پا کے ٹور پہ. اجے تھوڑی دور گئے تے ملک طائف دے حکمران نے نبی پاک نے 4 اونٹ تحفہ بھیج دیتے. اے سامان دے لدے ہوئے اونٹ آگے نبی پاک دے بوئے تے آئے نا جدو اونٹ, نبی پاک نے فرمایا دوڑو کو میرے بلال نو بلا کے لے آؤ. جا کے کسے دسیا بلال نبی پاک پہ بلاندے نے, بلال لوٹ کے آئے ویکھے 4 اونٹ دروازے چ کھڑے. نبی پاک نے فرمایا اونٹاں دی مہار پکڑتے جاؤ یہودی دا ادھار واپس کر کے آ. بلال نے مہار رکھی اونٹاں دی کندھے تے ٹورے جا کے نا چودھری نو فرماندے نے کر میرا حساب, کارا چودھریا میرا حساب. انہیں حساب کیتا تے 3 اونٹاں دا سامان بنیا, 3 اونٹ انہوں دیتے. چوتھے اونٹ دی مہار اپنے کندھے تے رکھ کے نالے مدینہ دیاں گلیاں چ ٹرے ہوندے نے تے نالے پڑھدے ہوندے نے سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ, سدا وسدا روے تیرا دوارا یا. لگدا نا میرا دوبارہ نبی دے دوبارے دے صدقے وسد ہے, او بندہ اکھیاں بند کر لوے تے دوویں ہاتھ انج نہیں اس طرح کر کے بلند کرو سارے بھائی, جنوں لگدا میرا در نبی دے در دے صدقے وسد ہے.
بکلاں کھولو دو میں ہاتھ کھڑے کرو جنہوں حضور دے در نال پیار ہے اللہ کہہ رہے حضور بلا لیں دو میں بھائی سٹیج والے تو سی بھی سارے اکھیاں بند کر لو گنبد خضرا شریف دا تصور کر لو ایک باری منگو تے صحیح حضور دے در دی خیر دیکھ پھر تیرا دوبارہ کی میں بسد ہے تو سارے مل کے میرے نال پڑھی ہے صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ ہن لاہور والے میں نہیں تساں پڑھنا ہے میں تو آڈی آواز سنی ہاتھ کھڑے کر کے سارے مل کے بلند آواز نہ پڑھو صدا یا اللہ جڑا اچھا بولے جو خواب کملی والے نظری آن صبح اٹھ کے لاہور دی گلیاں جب پھرے نہ لے آکے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا کملی والے ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدل عمر ورگا نہیں ساڑھے کل حیاء عثمان ورگی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں ساڑھی اڑیق بھی ویس والی نہیں پر جے کدے بلال میں تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ ہی اسی تے ترلئی کرنے صدا و صدا رب تیرا دوبارہ اے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا کر کے کہہ لینے مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا
رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ اللہ اس کے سلامت رکھے ہمیشہ نبی اللہ اکبر یا رسول اللہ بسم اللہ آگو لبیک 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 رسول اللہ لبیک صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ قسم بخدا میں تے اعظم صاحب کٹھے اے عدنان بچہ بھی میرے نال سے اثر دی نماز دا وقت سی تے میری صبح دی فلائٹ سی مدینہ شریف تو واپسی دی تے ریاض الجنہ وچ میں نفل پڑھنے سن تے او ٹوکن اج کل سسٹم چلے نا کہ ٹوکن ملدا پھر ریاض الجنہ جا سکتے ہو او اسی جب پہنچے نا میں تے عدنان تے بڑا رش اثر دی نماز دا وقت قریب سی اسا ٹوکن دکھایا تو کہنے لگے جی تسی نہیں ہون جا سکتے میں پوچھا کیوں انہاں کہا جی او سامنے 500 بندہ بیٹھے پہلے انہاں دی باری ہے پھر اے جڑا درمیان چ 500 بندہ بیٹھے پھر انہاں دی باری پھر آ جڑا 500 بیٹھا پھر انہاں دی باری اور اس تو بعد پھر اثر دا ٹائم ہو جانا ہے تے اثر تو بعد دروازہ بند کر دیندے نے اگلے دن تسی زور ویلے آئیو تے پھر میں کہا بھائی میری صبح دی فلائٹ ہے میں تے چلے جانا کل زور تو پہلے انہاں کہا جی اجازت نہیں میں روندہ ٹور پیا مسجد نبی شریف دے دروازے والا تے گنبد خضرہ شریف والے ویکھ کے تے میں بس دل وچ پیا کھا میں کہا کملی والے سنیا تسی کرم کر دیو سبحان اللہ اج بھلا کر کے وکھاؤ کہ کر دیو پھر میں جاؤ کہ زمانے نو دساں تسی انج کر دیو میں پھر آکھیا یا رسول اللہ سنیا کرم کر دیو اج بھلا کر کے وکھاؤ کہ کر دیو پھر میں جا کے زمانے نو دساں تسی انج کر دیو تیسری باری میں پھر آکھیا یا رسول اللہ سنیا کرم کر دیو اج بھلا کر کے وکھاؤ کیویں کر دیو پھر میں جا کے زمانے نو دساں تسی انج کرم کر دیو یہ تیسری باری میں جدو جملہ بولیا تے اس عدنان بچے دی میں آواز ہے کہنے لگا حضور جلدی آؤ میں انج کر کے مڑ کے بیکھیا کہ وہ جڑا پولیس والا ہوتے کھڑا سی وہ ہے ہی نہیں کچھ حاجیاں نے بیریئر کھول دیتے ایک حاجی اندر دوسرا اندر تیسرا اندر چوتھا دران تے پنجواں میں تو انہی دیر پولیس والا گئے انہیں بند کر دیتا میں جا کے نفل پڑھ کے باہر آیا تو انہوں ایسو تو دسیا کیونکہ میں اتھے وعدہ کر کے آتی تسی کرم کرو پھر میں جا کے دساں گا تسی انج کرم کر آیا اتھے جا کے پھر میں ہی پڑھ دا ہے نا جی پھر سارا رستہ ہی پڑھ دا ہے صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ ہے آدم صاحب کہندے نے ایک باری پھر پڑھ دیو صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا
حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ او بابا جنہیں 70 حج کیتے جدو عربی بڑے غریب سن نا بابا جی اردو بڑے امیر سن اتو پاکستان کی دولت کٹھی کر کے لے جاندے نے اتھے عربیاں نو تقسیم کر دینے عربیاں نے آپ نو لقب دیتا ابو العرب آپ نے مدینہ لنگر خانے کھولے انہاں دا نام سی شاہ جماعت منزل آج بھی مدینہ شریف جاؤ تو شاہ جماعت منزل دے نام تے آج بھی وہ لنگر خانے موجود ہیں آج بھی علماء مشائخ ہوتے جا کے ناتھ ٹھہر دینا پھر جماعت علی شاہ صاحب فرما دے کہ دن میں حضور دے روزے دے قریب تو گزریا تے ایک 10 سال دا بچہ انہیں عربی لباس پہنے نبی پاک دے گنبد خضرا وال ویکھی جائے تے روئی جاوے تے روئی جاوے تے روئی جاوے یہ او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیران تھلے مدینے دے کتے دا پیر آگے آپ نے خبر ہوئی تے مرید نے بلا کے ڈانٹ کے فرمایا کتا ڈھونڈ کے لے آؤ کتا آیا تے او دے سامنے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ اس طرح کر کے ہاتھ جوڑ کے مدینے دے کتے دے سامنے بیٹھے تے رو رو کے انہوں فرما دینے ایتھے معاف کر دے یار نو شکایت نہ لاؤں حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ دا مرید کے چلے عمرہ کرنے واسطے یا حج کریں آپ نے انہوں سفید رنگ دا لٹھے دا کپڑا دیتا فرمایا مدینے جاویں تو مدینے دی گلی چینوں بچھا کے تو کول بے جائے کہنے لگا حضور کیوں آپ نے فرمایا اس وقت تک انہوں بچھا کے تو کول بیٹھا رہی جب تک کہ تو کو مدینے دا کتا نہ گزر جاوے جس دن انہوں مدینے دا کتا دے تو گزرے نا اس دن کپڑا کٹھا کر کے میرے کو لے میں حضور کیوں فرمایا میں اپنے کفن لی سنبھال کے رکھنا میں چاہنا انہوں مدینے دے کتے دا پیر ہی لگ جائے ساڑھے بابیاں انج مدینے نہ پیار کی طرح اس آواز دے عاشق بول کے کہندہ ہے اجڑ چار دی پھرام بدوان دے اجڑ چار دی پھرام بدوان دے میرا گلیاں وچے شمار آ جائے اسے واسطے کراں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے کتیاں نال بھی پیار کری جاندے اسے واسطے کرا میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے پیر جماعت علی شاہ بچے دے قریب آئے فرمایا بیٹا کیوں پیار ہونا بچہ کہنے لگا بابا جی آج 3 دن گزرے میں کھانا نہیں کھاتا تڑپ کے فرمان لگے بیٹا تے گھر جانا تے امی کو کھانا کھا لے ابو کو کھانا کھا لے گنبد خضرا والے کے رو کے کہنے لگا میں ایویں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ کہنے لگا بابا میری ماں بھی کوئی نہیں ابو بھی کوئی نہیں میں یتیم ہوں اج بھوک نے اتنا تنگ کیتا کہ نبی پاک نو آ کے پہ عرض کرنا انا ضیفک یا رسول اللہ کملی والا اج میں تیرا پرونا بن کے آیا تے حضور تے کچھ کھلاون گے نا پیر جماعت علی شاہ اس بچے اٹھا کے نا تے جماعت منزل لائے لنگر مگوا کے سامنے رکھے 3 دن دا پکھا بچہ شگف نہ کھانا کھا رہا آپ دے قریب بیٹھ کے دے ول ویکھی جا رہے تے فرماندے نے بیٹا تینوں پتہ ہے میں کون ہوں بچہ کہنے لگا بابا جی مینوں نہیں پتا کون ہوں آپ نے فرمایا میرا نام جماعت علی شاہ ہے مینوں لوگ ابو العرب کہندے نے آپ نے ارشاد فرمایا میرا نام جماعت علی امیر ملت میں لکھاں مریداں دا پیراں سید زادہ تے پتر میں تینوں ایک گل کراں مننے گا کہنے لگا جی بابا جی آپ نے فرمایا تینوں پاکستان نہ لے چلا ایتھے بھکھا رہنا ہے میں تینوں ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا کپڑے سونے لے کے دیواں گا روز نواں سوٹ لے کے دیواں گا دنیا تیرے ہاتھ پیر چومے گی کھانا تینوں روز سونا کھلاواں گا آپ نے انہا فرمایا تے بچے نے لقمہ لبان دے قریب ریا کے رکھ دیتا پیر جماعت علی شاہ دا دامن پکڑ کے بچایا اپنو گنبد خضرا دے سامنے لے آیا کہنے لگا بابا تیرے پاکستان جو ماں دا پیار بھی لبے گا فرمایا لبے گا یا باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا اتھے نبی دا روزہ بھی لبے
گا آپ دیاں چیخاں نکل گئیاں فرمایا بچے آئے تھے لبداؤ میں مدینہ کی لانے ہونا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا مڑ کے کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کھول میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکنا نالے دوڑ دا جا رہے نالے مڑ کے کہندے صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ بس رمضان صاحب توانو توڑی فیملی نو مبارک ہے اور اس گل دی بھی توانو مبارک بعد ہے کہ توڑے بچے نوجوان نے پر ہیں عاشق رسول ہیں وہ کڈا خوشبخت ہے جدی اولاد مدینے دے نام تی تڑپ جائے اس دور جو کتنا خوشبخت انسان ہے جدی اولاد نبی پاک نہ عشق کرے حضور دے نہ محبت حضور دے در اقدس نال نبی پاک دے مدینہ شریف نہ پیار کرے اور میں تے ویکھ رہا کہ نوجوان سارے رو رہے ہیں ماشاءاللہ اکھاں وچ آنسو نے شکر میرے مالک دا کہ اللہ نے میری ملت دے نوجوانوں نے سانو سب نو اللہ نے اے حضور دے عشق دی دولت درداں دی دولت عطا کیتی ہوئی ہے اللہ تعالیٰ ساڑی سارے دی حاضری قبول فرمائے